نبی دا زمانہ ہوندا وقت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی جی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی نبی جی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی وچ مسجد نبوی وچ روزے آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اونچی کو سبحان اللہ ذرا ایڈی ڈھلی سبحان اللہ اے ہفتے تو ماشاءاللہ ایک ہفتہ ہو گیا تقریباً میں ہر جگہ تے جملے پڑھے نے ماشاءاللہ ہر جگہ تے پڑھے نے ہر جگہ تے سنائے نے سن سکدے ہو ویکھ سکدے ہو لیکن تہاڈی ورگی ڈھلی سبحان اللہ اور تہاڈے ورگی محبت مینوں کتوں بھی نہیں لبھی یار تسی بولتے نہیں پے جملے ہی ایڈے اللہ نے جملے ہی ایڈے پیارے نے یار پتہ نہیں تانوں مسئلہ کی ہے گڑ کے اونچی کہو ذرا سبحان اللہ سبحان اللہ نبی دا زمانہ ہوندا وقت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا